او سیدہ تیرے پتران دے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے ہتھا دی خیر میں سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے دھرتی کمال ہے کوئی مننے یا نہ مننے احسان پاک بی بی پتران دے ہیں سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے لفظ بتیرے دی سمجھ آندی پہ جناب جی اتھے بھی میں ترجمہ کرنا ہے وضاحت کرنی بتیرے ڈھیر سارے بھائی جان تشریف لائن سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے اسلامت جو کیت اوہدان بتیرے نے اسلامت جو کیت اوہدان بتیرے نے سیدہ تیرے پتران دے چک ملوک گرد و نوادی ازادار تشریف فرماؤ اہل سنت بھائی نے بھائی نیر صاحب اہل سنت بھائی نے جملہ پڑھ کے میں شیر پڑھنا ہے فدا اہل سنت بھائی نے اپنی حد چ رہ کے رسول نے پتران دی بے حد تعریف کی تھی اوئے ہوئے اپنی حد چ رہ کے بے حد خرم بھائی حد بھی ویکھنی الفت جی بھائی عمر جی تعریف بھی سننی اہل سنت بھائی پیاد ہے دسدہ نئی دنیا دے حسنین جیا مین دسدہ نئی دنیا حسنین جیا مین ان صاحب کردار تے انسان بتیرے مرضی اللہ بندہ جڑا ہاتھ نہیں ہلا سکے باجی بسم اللہ کرا ان صاحب کردار انسان بتیرے نے سیدہ تیرے پتران دے ایک شاعر گھرانے نال تعلق ہے میرے بھائی میرا چھوٹا ہے تے ذاکر وڈا ہے تشریف فرمائیں سونیاں 17 میرے جو واجب الاحترام ہستیاں پڑھ کے ادب نال ذاکرانوں بلین دیں کمال شاعر دا یہ ہوندہ ہے کلام اللہ عطا کردہ ہے محمد و آل محمد دا صدقہ کمال یہ ہوندہ ہے بھی پہلے شیر نالو دوسرا شیر وزنی ہو اگلا شیر آیا اے خدا واللہ قرآن اکل آئی آیا اے خدا واللہ قرآن اکل آئی سیدہ دے گھرانے وچ قرآن بتیرے اے ہاتھ کسے کمینے دے محتاج نہ ہونے میں یارے حیدری اوہ ہو تو سین جیوں تو اڑیاں نسل نہ جیوں سیدہ دے گھرانے وچ او نکیا ہاتھ کھول چھڑ نارا بھامے نہ مار قرآن بتیرے نے بسم اللہ سنین شدی سیدہ تیرے پتران دے
آخری شعر ہے جی اس کلام دا شعر اور بھی ہیں لیکن میں ایک پڑھ سوں احسان بتیرے نے دان بتیرے نے انسان قرآن ایک لفظ ہے گھلنا پنجابی دا لفظ ہے زخم گھلنا زخم تیرا گھل گیا اس تو مرادے ہوئے زخم ٹھیک ہو گیا شفا مل گئی صحت یہ لفظ ہے صحت یابی واسطے تابش دیا مرزانو پورا پنڈال اٹھ کے داد دے وے تو کل تک داد دے وے داد گھٹے شیر وڈا